کوئی ویکھدا تے نہیں پیا؟ کوئی نہیں ویکھدا پیا۔ آ جا، آ جا، بوٹے اتے آ جا، کوئی نہیں ویکھدا پیا۔ توں کتھے رہ گئی سی صائمہ؟ انتظار کر رہیا سی تیرا میں۔ پانی بھائیاں نوں دتا ہے؟ تینوں پتہ تے ہے بھائی میرے بڑے لڑاکے نیں تے خطرناک ہیگے نیں، غنڈے جیہے ہے نیں تے بڑے لڑاکے ہیگے نیں۔ میں اوہناں نوں روٹی پانی تاں مساں مساں کم تے بھیج ایہہ یقین کر، 2 گھنٹے ہو گئے نیں میں ایتھے کھلوتے انتظار کردیاں۔ میں ادھروں ادھروں ہی ویکھ رہیا سی، لیکن بندہ کوئی نہیں سی۔ اچھا، ہن توں آ گئی، آپاں آ کے اوتھے بہہ کے کوئی پیار دیاں گلاں ہی دو چار کر لئیے۔ آ جا، آ جا، آ جا۔ چلو، میں تھوڑی دیر بہنا، میں اینا زیادہ نہیں بہنا۔ ہاں ہاں، بہہ جا، بہہ جا، کوئی نہیں ویکھدا پیا۔ ہاں، تے بھائی ہونی نہ آ جان۔ ہاں، ہاں، ہاں۔ تے کم تے گئے نیں، کوئی پتہ نہیں، اگوں آ ہی جاندے واپس۔ کم تے گئے؟ ہاں۔ چنگا ہویا مگروں لتھے۔ تے ملن آئی کر، میں تیرے بغیر تینوں پتہ ہے رہ نہیں سکدا۔ توں مینوں بڑی چنگی لگنی ہے تے شادی میں تیرے نال کرنی ہے۔ ایہہ تے دل چوں کڈھ دے، بڑی مشکل منن گے۔ کیوں؟ اک ہی حل ہے فیر۔ ہاں۔ ایہہ ویکھاں گے، من گئے تے ٹھیک ہے، کوشش کراں گے، نہ منے تے فیر۔ او توں میرا ساتھ دیویں نا تے کم ہو سکدا ہے، ٹھیک ہے نا؟ ہاں۔ جے توں راضی ہے تو کوئی کجھ وی کر لوے، ساڈا کجھ نہیں وگاڑ سکدے۔ تیریاں بھیناں کنیاں نیں؟ میریاں دو بھیناں ہن۔ چلو فیر ہو سکدا ہو جاوے۔ اوہ کیویں؟ لگدا ہی کوئی نہیں گا، کوئی ہے ہی کوئی نہیں۔ اساں نوں نہر والی پل تے بلا کے تے خورے، اوئے، اوئے، او میری شہزادی، اوئے صائمہ، توں ایتھے کی کر رہی ہے؟ میں مالٹے ویہندی پئی ساں، لتھے ہی کوئی نہیں پئے۔ مالٹیاں نوں کی کرنی؟ او تے لال لال، دل کر رہیا کھٹا مٹھا کھان نوں۔ او میری جان، توں مالٹے کہنی، او توں کوئی رس گلے کھا، او توں کوئی مٹھیائی پسند نہیں ہے۔ اچھا، او میں تیرے لئی سوہنے سوہنے امرود توڑ کے لے آیا، توں امرود کھا، مالٹے نہیں کھا۔ امرود باہر کھاؤ تے لال لال مالٹا ہویا۔ اچھا، چھڈ انہاں گلاں نوں، ایہہ گلاں تاں ہوندیاں رہن گیاں۔ اچھا۔ تے دیکھ، ہن توں میرے نال شادی کر لے، یقین کر، تیرے بغیر رہ نہیں سکدا۔ کوئی دنیا دی کوئی گل، کوئی چیز چنگی نہیں لگدی، صرف توں ہی توں ہی دسنی۔ پتہ، میں اپنے آپ تے شادی کر نہیں سکدی۔ ہاں۔ میرے بھرا نیں دو، ٹھیک ہے نا، ماں پیو تے ہے کوئی نہیں، اوہناں مینوں بڑے لاڈاں نال پالیا، وڈا کیتا، تے میں اوہناں دے اجازت توں بغیر تے کچھ قدم وی نہیں اٹھا سکدی، ٹھیک ہے نا؟ اچھا۔ تے پیار ضرور تیرے نال کرنی آ، تے کوشش کراں گے، اللہ کرے گا۔ اچھا۔ تے کوشش کراں گے تے ہو ہی جائے گا۔ ضرور، گل انج اے، یقین کر جا، میں تیرے نال بہت سچی محبت کرنا۔ میں رات نوں سو نہیں سکدا، ٹھیک ہے، ہر وقت تیریاں سوچاں چ رہنا، نہ دن نوں کوئی کم کرنا۔ ابا بڑا لڑدا ہے میرے نال، بڑی بے عزتی میری کردا ہے، لیکن تینوں میں حاصل کر کے رہنا ہے۔ تے تسی غلط کردے ہو چھبو ماچھی، تسی اپنے ابے دا وی گل منیا کرو، کیونکہ اوہناں نوں کچھ محسوس نہ ہوئے۔ اینج تے اوہناں نوں ہوئے گا کہ پتہ نہیں ایہہ کیہڑے غلط کماں چ لگا یا کی مسئلہ ہے، کی مسائل ہے۔ میرے نال وی مسئلہ بن سکدا، میرے وی گھر الاما لے کے آ سکدے نیں، کچھ وی ہو سکدا ہے۔ تسی ابے دی وی گل منیا کرو، کم وی کریا کرو، تاکہ ایہناں نوں محسوس نہ ہووے۔ میں کی کراں؟ کم میرے توں نہیں ہوندے، میرے دماغ وچ توں چھائی، اکھاں وچ توں ہے، جدھر میں ویکھنا توں ہی توں نظر آنی۔ میں کی کراں؟ میں تیرے نال بڑی سچی محبت کرنا تے میری محبت دا امتحان نہ لئیں توں۔ محبت میں وی تہاڈے نال کرنی آ، لیکن نا تسی تھوڑا جیہا اپنا خیال کرو، اپنے ابے بزرگ دا وی خیال کرو، تاکہ اوہناں نوں غصہ نہ دواؤ۔ بعد چ منن ہی نہ شادی واسطے۔ گل سن میری۔ ہاں جی۔ تیریاں ہے نا دو بھیناں، ویسے وی کافی اوہناں دی عمر ہیگی، اک دی تے کافی عمر ہے۔ ہاں جی۔ تے دو میرے بھرا نیں، اک گرمٹ آ تے دوسرا میرا بھرا، تینوں پتہ بھرا میرے ہے غنڈہ ٹائپ۔ بھولا، پتہ ہے مینوں۔ تے بڑے غصے والے نیں۔ تے تسی اوہناں نوں رشتہ دے دیو اپنیاں دوواں بھیناں دا، ٹھیک ہے نا؟ اچھا۔ ہو سکدا فیر اوہ من جان۔ نہیں، ایہہ تاں زیادتی نہیں؟ تیرے اک دے بدلے میں دو بھیناں دیواں؟ تے دے دے، کی ہے؟ چلو، تیری خاطر۔ میرے پچھے قربانی نہیں دو بھیناں دے سکدا؟ ٹھیک ہے، ٹھیک ہے میری جان، تیری خاطر میں سر وی کٹا سکنا۔ میں دو بھیناں کے، میں اپنی جان ہی دے دیاں گا، میں تیار ہاں۔ اپنے پیو نال گل کر۔ آئیں گی نا مینوں؟ شام نوں بڑی مشکل۔ پورے 9 وجے توں ایتھے ہونا، میں تیری، ہیں؟ چلو ماسی، ایہہ کرنے آ۔ او بھائی، میں کچھ نہیں کر رہیا۔ تینوں پتہ ہے، ایہہ گرماٹے دی بھین ہے۔ او کرلی۔ او تینوں وڈھ دین گے ای۔ او کرلی۔ او توں ایہہ کم کرنا چھڈ دے، تینوں میں کہن ڈیا ای۔ اچھا، واسطہ ای خدا دا۔ او توں ایہہ کم کیوں کرن ڈیا؟ تینوں تیرے پیو دی عزت دا احساس نہیں گا؟ اوئے ہن میری گل سنو، واسطہ ای خدا دا، جے توں سانوں ویکھ لیا نا کرلی، اوئے میرا یار بن، دشمن نہ بن۔ او نہیں، میں تیرے پیو نوں دساں گا، ایویں تیرے ترلے میں لواں۔ او نہیں یار کرلی۔ نہ، نہ۔ او میری گل تاں سنو۔ او توں جا۔ او یار، توں جو کہویں گا میں کراں گا۔ گرماٹے کول وی جانا پینا مینوں۔ او نہ جائیں یار۔ نہ، اوئے او بڑے بدمعاش آدمی نیں، بڑے ظالم نیں۔ تینوں پہلاں پتہ، کیوں مینوں مرواؤں ایں یار؟ توں لک لک کے کیویں ملنا اے؟ میں تیرے پیو کول چلیا۔ او کرلی، میں محبت کرنا اوہدے نال یار۔ ہو ہی نہیں رہی اے، بڑی کوشش کر رہی آں۔ السلام علیکم۔ او وعلیکم السلام۔ اوئے آ بئی کرلی، کیویں، خیر نال؟ ہور بابا بوٹیا سنا یار۔ ٹھیک اے بیٹا، ٹھیک اے، ٹھیک اے، ٹھیک اے۔ ہور کون؟ سارا تاں خیریت اے؟ سب خیر خیریت، ٹھیک ٹھاک۔ بہہ جا۔ یار بہنا کی یار، تیرے کول میں اک آیا اولامہ لے کے۔ کی خیر دا اولامہ دئیں، کوئی نویں گل نہ مینوں سنا دئیں۔ نویں گل کس چیز دی؟ او تیرا منڈا اے نا چھبو۔ چھبو۔ ہاں۔ او کیا اے نا گرماٹا۔ ہاں۔ اوہدی بھین پچھے لگا پھردا۔ او پاگل اے، او تے بڑے بدمعاش بندے نیں، مراؤ اے بندہ مینوں وی۔ ایہہ مینوں نہیں پتا، میں تیرے کول آیا تے ایہنوں بچا لا۔ چل میں ایہدا کر لینا پتا، توں ٹھیک اے، توں جا، سنیں نا، میں آودے پتر نال گل کرساں، میں آودے پتر نال گل کر کے ویکھ لئیں، او نہ کوئی مسئلہ ہور نہ بنا لئیں۔ اللہ خیر کرے گا۔ میں ایسا تینوں دسن آیا ای۔ اللہ خیر کرے گا۔ آ لے آ اوہناں جٹی نوں وی تے ایدھر آ، تے او شبو کتھے جے؟ پر ڈنگراں دے ویکھ ابا، سانوں کی پتا۔ ایدھر آئیں نا، اوہنوں ویکھ شبو نوں، شبو نوں آواز مار کے لیا میرے کول۔ اُرے آ اے۔ ہاں جی ابا، کی کہندے ہو؟ اُرے آویں نا، اُرے آ، اُرے آ، اُرے آ، میرے کول آ۔ او جی ابا، آ گیا میں۔ او کنجرا، تینوں کوئی حیا یا شرم ہے؟ او کی ہو گیا؟ ایہہ ویکھیں نا، دو تیریاں جوان بھیناں نیں۔ گل پتہ کی اے؟ توں مینوں کوئی گلہ یا اولامہ آیا تے میں گل کیتی جانا، او کرلی کتے تینوں ویکھ تے آیا اے پیلیاں دے وچ۔ سنیں نا، او شبو نہیں، گرماٹا نہیں، گرماٹے تے او بھولے دی بھین دے نال کتے کھلوتے، پتہ ای اوہناں دا۔ او بڑے بدمعاش بندے ہن۔ او تیریاں بھیناں نوں چا لیسن، تینوں حیا تے شرم آونی چاہیدی، جوان تیریاں بھیناں نیں۔ ایویں تینوں میں ہک ٹیکاں نا، تیری عقل ٹکانے تے آ جاوے۔ او تاں بہت گندے بندے، توں اوہناں دے پچھے کی پایا گیا؟ بڑے گندے بندے، توں اوتھے کی کرن؟ میں باجی کجھ نہیں کیتا، ابا ایویں الزام لا لا۔ آئے، آئے ابا۔ کجھ نہیں کیتا۔ بس کرو۔ نال ہی حیا تے ابا جی، ابا ایویں کوئی بے غیرت بندہ ہویا کھلوتا۔ پچھا، سانوں ہی پچھن دے۔ ہاں بھائی، کی کردا پیا توں؟ تہانوں پتہ اے پئی او بندے بڑے بدمعاش جیہے بندے۔ سانوں پتہ اے، ہن ایہدے کول پچھنے آں نا، کی ہویا، کی ہویا؟ باجی جٹی، گل ایہہ کہ میں نا، جیہڑی گرماٹے دی بھین اے نا، سیما، میں اوہدے نال پیار کرنا۔ توں پیار کرنا تے ایہناں دے نال پیار کون کرسے ای؟ بھائی۔ اے ابا، ایہناں ول کوئی اکھ نہیں ویکھے گا۔ او بھائی، او بدمعاش بندے جنہاں ولے توں جانا ہیگا۔ توں کیوں ایہہ مسئلے کھڑے کر لینا؟ تینوں کی مسئلہ اے؟ ایہہ ہن مینوں اوہناں دے نال جا کوئی گل بات کرنی پوسی، نہیں تے او آ گئے تے اوہناں بڑا کم خراب کرنا اے۔ ابا جی۔ بھائی تے اگوں تاں ہو جا، اک واری ایہنوں مینوں لتر مارن دیو چنگی طرح۔ چل، پچھ لینے ایہدے کول، پچھ لینے۔ نہیں باجی، ملکہ گل سن۔ او جٹی، توں تے کھڑو رہی کر، جٹی توں اگوں بڑی شفارت نا۔ جٹی، تیری تے فیور جیہڑی اے نا، توں بہت زیادہ کرنی اے اس بندے دی۔ ایہدی فیور کر کر تے تساں دوواں بھیناں تے سر چاڑھ دتا۔ مڑ کی اے، نکا بھرا، کجھ نے پچھ لینے اوہناں کول، اوہناں کول وی پچھ لینے کی کیتا، کہ جیہڑے چغل خور آئے اوہندے کول وی پچھ لینے۔ تساں کجھ نہ کجھ حیا تے کردا، میری چٹی داڑھی، اس نوں ایہہ حیا نہیں آئی بے شرم نوں۔ اوئے ابا، سمجھا لینے، ساڈا چھوٹا بھرا اے، ہن اساں کی ایہنوں سمجھاؤ تے میں کرنا اوہناں دے نال گل۔ اللہ کرسی تے کوئی بندہ ٹل جاسی۔ تے ہن آپاں رشتہ لے لینا۔ منگ لو اوہناں توں۔ ابا، باجی ملکہ صحیح کہہ رہی، توں رشتہ منگ لے نا۔ رشتہ منگ لواں، پہلاں بھیناں تاں اٹھا لے، کوئی غیرت کھا لے۔ اوئے ابا، ایہناں دا میں کر لواں گا، کوئی اچھا جیہا رشتہ ویکھ کے کر لواں گا۔ ابا، اوئے ابا، چپ۔ ابا، واسطہ خدا دا۔ توں نہ آئی۔ او نہیں ابا۔ اوئے ابا، او واسطہ خدا دا، ابا بن، دشمن نہ بن۔ دشمن نہ بن۔ تینوں پتہ اے میں نہیں رہ سکدا۔ میں ساریاں رعایتاں کر کر تے سارا تینوں سرے چڑھایا اے۔ باجی، توں ہی کجھ کر، ابے نے نہیں مننا۔ چل، ابے نوں سمجھا لینے۔ ہاں، مہربانی باجی، ابے دی منت کر، میں اس توں بغیر نہیں رہ سکدا، نہیں تے میں زہر کھا لینی آ۔ نہیں، نہیں، میں ابے نوں کرنا، ابا گیا نا، اللہ خیر کرے۔ اللہ خیر کرسی، ابے نوں سمجھا۔ ہاں، مہربانی۔ بیجن دا ارادہ کیتا ای؟ مکی بیج رہے آں یار۔ مکی بیجن دا ارادہ کیتا ای؟ آہو۔ ایہہ فیر کدوں بیجنی اے؟ بس واہی ہو جاندی، واہی اک سیں ہور لانی اے، بجوا دینے آں۔ چلو، ایہہ 2 دن نا ریسٹ دئیں۔ ٹھیک اے۔ فیر جا کے کھیلا کھلو بنا کے نا۔ ٹھیک ہو گیا۔ مکی کھیلا تے لانی۔ ٹھیک اے بھائی۔ آہو۔ آ تے اپنا روڑی وچ وڑ جانی۔ لوانے آں، ٹینشن نہ لے۔ آہو۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہور بھولیا سنا یار۔ ہور گرماٹیا۔ کرلی، کدھر پھر رہیا ایں؟ یار، میں تہانوں لبھدا آ رہیا ہاں۔ کیوں، خیر؟ اسیں کی گواچ گئے آں؟ یار، تہاڈا کم اک پے گیا سی۔ دس۔ تہاڈی ہے نا بھین۔ کی ہویا بھین؟ اوئے، اوہنوں کی ہویا؟ او گل تاں سن لے، او اینی عزت والے آئے، مینوں دھکے مارن، میری گل تاں سن۔ توں گل کر چھیتی نال، اکو ساہ دے وچ گل کر۔ او گرماٹا نہیں گا؟ ہاں۔ او شبو ماچھی۔ اچھا۔ او تہاڈی بھین نال لک لک کے گلاں کردا۔ او تیری خون پی جاواں گا جے ساڈی بھین دے بارے گل کریں گا۔ اوئے، ادھر جا۔ جنریٹر چوا دیاں گے۔ ایہہ گل اگر جھوٹی ہوئی تے میں تیرا خون پی جانا اے۔ او میں اوہدے پیو نوں کہہ گیا ہاں۔ ایتھوں گریبان چھڈ گیا، ادھر ویکھو۔ چل گرماٹیا۔ چل، چل۔ اج سارے پٹھے توں وڈھنے۔ میں نہیں وڈھنے، میتھوں نہیں وڈھنے۔ کیوں، میں تیرے پیو دی نوکر ہاں؟ گھر دا وی کراں تے پٹھے میں وڈھاں۔ باجی، میرے آلے ہتھ دے اتے او الرجی ہوندی۔ الرجی ہوندی؟ کیوں تیری الرجی ہوندی؟ میں تیرے پیو دی نوکر؟ میں جوڑ سرساں، وڈھ توں دینے پٹھے۔ نہیں تے سارا گھر دا میں کرنی آں، پٹھے میں وڈھینی آں۔ کیہڑا احسان کردے؟ میں اج ابے نوں آکھ کے تیری پٹائی میں کراواں۔ احسان کوئی نہیں کردے، میں کوئی نہیں پٹھے۔ بھین نوں چھڈنا نہیں ہیگا۔ ایہہ بدلہ لے کے آؤنا اے۔ بدلہ ہی جاتے۔ او چلا ہاں جلدی جلدی۔ میں وڈھدی تے بیٹھی آں باجی۔ توں اتنی لاڈلی آ، میں تینوں چھتر مارنے نیں، ابا کول کوئی نہیں تے اس دی لاڈلی بنی ہوئی۔ وڈھدی تے پئی آں باجی۔ چھڈنا نہیں ہیگا ایہناں نوں۔ ادھر آ نی۔ ایہہ کی ہے؟ کی ہے؟ چھوڑ دے، چھوڑ، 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 چھوڑ۔ ہن نہیں چھڈ سکنی اے۔ تینوں میں چھڈنا نہیں ہے۔ ہن کتھے جائے گی؟ چھڑا کے وکھا۔ چھوڑ دے۔ ادھر۔ بچا، بچا، بچا۔ ویکھاں گا شبو ماچھی نوں، وڈا عزتاں والا۔ چھوڑ دے۔ نہیں جان دینا تینوں۔ بھائی، چھڈ دے ایہنوں۔ میں جو کرنا سی کر لیا۔ شرم نہیں آندی تہاڈے؟ شیر، ساڈا شیر شبو ماچھی نوں وی پتہ لگے۔ لٹی گئی، میرے بھرا دی عزت لٹ لئی ایہناں نے، کی عزت رہی، میں لٹی گئی۔ چل، چل، چپ کر، ایہناں نال نبیڑ لینے آں، کتھے بدمعاش جاندے۔ میری بھین دی عزت لٹی، کمینے کتا بلارا۔ اوئے آپاں ویکھ رہیا، ساری ہوا طوفان نال چری گر گئی اے، ساری تاں خراب ہو گئی اے۔ اوئے او تے آپاں ڈنگراں نوں پاونی، کوئی دو چار چبڑ پٹ لیا یار، اج چبڑاں تے بڑا دل کردا پیا۔ اچھا۔ اگا چھیتی لے آ۔ تہانوں کی ہو گیا؟ ساڈی عزت لٹ لئی اے بھائی، ساڈے دیاں غلطیاں ساڈے اگے آ۔ کیا ہے؟ کی ہویا کی اے؟ چپ تے کرو۔ سیمن دے بھائی نے ساڈے دی لٹ لئی اے۔ اوئے، اورے آ شبو، اے اورے آ، اورے آ۔ اورے آ۔ کی ہویا؟ آ سن۔ آ کی ہویا اے باجی لبا؟ آ کی ہو گیا بھین میری؟ تیریاں کیتیاں ساڈے اگے آ کے نو دے بھائیاں، سیمن دے بھائیاں نے عزت لٹ لئی۔ اوئے یار۔ تے میں آکھدا ساں نا بھئی ایہہ بندے بدمعاش اے، ایہہ بندے بدمعاش اے۔ اوئے۔ ہیں؟ اوئے۔ نہیں، نہیں۔ اوئے یار۔ ہٹ، پراں ہٹ۔ اوئے، ایہناں چودھریاں دا ککھ نہ رہے۔ اوئے، کری نہیں۔ اوئے یار۔ اوئے یار۔ اوئے، ایہناں برباد کر دتا ایہناں ظالماں۔ ایہدے نال خدا کرے ایہناں چودھریاں نوں۔ اوئے۔ ایہدے نال کری۔ اوئے ابا، اوئے توں مینوں مار لئیں، میں ایہناں کتیاں نوں چھڈاں گا نہیں۔ چل، تیرے پلے نہ چھڈاں۔ اوئے میریاں بھینو، اوئے ابا، بڑی میرے توں غلطی ہو گئی اے۔ چپ کر، چپ کر، چپ کر، چپ کر، چپ۔ ابا، میں ایہناں چودھریاں نال نبڑ لواں گا۔ بڑے بدمعاش جیہے۔ اوئے ابا، توں صحیح کہندا سی، مینوں نہیں سی پتہ۔ کی گل اے؟ خیر اے؟ رولا بڑا پایا ای۔ اوہناں نے۔ ہائے۔ تینوں میں کی کہہ گیا ساں؟ تیری گل یار سچی آہی، مینوں آہ پتر برباد کیتا ہویا۔ ایہنوں میں سمجھایا مینوں کہ نہیں، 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 میں ویکھ لاں گا۔ منڈے نے تاں مینوں منہ وکھان جوگا کوئی نہیں چھڈیا۔ چاچا کرلی۔ خدا پچھے نوں۔ فیر ہن کی کرنا جی، ہن تے جو میں تے آکھنا ای کر، اوہناں نال گل کر، گل کر کے تے اوہناں دی بھین دا رشتہ ایہنوں لے دے تے ایہہ دوویں کڑیاں اوہناں نوں دے۔ نہیں چاچا کرلی، ابا غلط گلاں کردا، میں بدلہ لینا، عزت دے بدلے بدلہ لینا اے۔ بدلہ میرا عزت دا سارا کوئی بے غیرت۔ میں بدلہ لینا اے ابا۔ کھلویا، کھلویا، کر لینا میں جا کے۔ بڈھیا حوصلہ کر یار، جو کچھ نا ہو گیا، ہن کی کر سکنا توں؟ توں ہن پہلے سمجھایا توں منڈے اپنے۔ ویکھیا، لیا بدلہ فیر؟ اوئے انج ای کریدا اے شیرا۔ ہاں۔ بدلے نوں بدلہ کھاندا اے۔ شبو ماسی نوں پسینے آ گئے ہونے نیں۔ میں کہنا یاد کرے گا۔ شیر ای لگیا توں، میرا شیر ای ایں۔ ہاں۔ شیرا، اج شبو ماسی دی۔ بھرا کیہدا اے؟ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، کرلے۔ ہور؟ کی حال اے کرلو بادشاہ؟ یار، میں تہاڈے دھماں بڑیاں سنیاں، خیر تے ہے؟ او دس شیرا، کی دھم سن لئی اے میرے شیر دی؟ عزتاں دتیاں ہوئیاں نیں۔ عزتاں تہاڈیاں لتھ ای جانیاں۔ او کیویں؟ ایہہ کہ تسی ایہہ مربعے لگے پھر رہے جے نا۔ ایہناں مربعے کھاؤن دے۔ ایہہ سارے ویلے برباد ہو جاؤ گے۔ بوٹا نا۔ کسے دی ہمت نہیں اکھ چک کے ویکھے۔ دھیاں اپنیاں تھانے لے کے جا رہیا جے۔ او تے فیر کی اے، ویکھ لاں گے تھانے نوں وی۔ نہیں، او چھوٹے، جیہڑا ایہہ مان کر رہے، سارا تہاڈا رل جانا جے۔ او تے کی ہویا؟ ایہہ جا توں وڈا عقل مند نال سوچ، ہونا کی اے؟ او لالا، گھبرائیں نہ۔ ایہہ سوچ، ساری عمر واسطے دوویں بھرا چلے گئے۔ اوہ جا رہیا جے تے میں اوہنوں منع کر کے آیا تے او جان دے اوہنوں۔ او چھوٹے، صبر کر۔ توں ایویں ڈرائی جا رہیا، تینوں کی ہو گیا؟ توں وڈا، توں تھوڑا ٹھنڈے دماغ نال سوچ، اگے کی ہوندا اے۔ ٹھیک اے، میں نا بھرا نوں سمجھانا، تے توں نا انج کر بھئی اوہناں نوں جا کے سمجھا، تھانے نہ جان۔ میں اوہنوں سمجھا بجھا کے فیر لے آواں۔ اک ذہن چ میرے ترکیب آئی جے، اگوں کرنی توں وڈا اے، اپنی مرضی۔ گل کر۔ دیکھ، تہاڈی اک اے، اوہناں دو اے۔ تسی اک دے دیو، اوہ دو دے دیندے آ، تے تہاڈا صلح ہو سکدے نیں۔ او نہیں لالا، ایہہ کم نہیں ہونا۔ گل سن، گل سن، اپنی اک اے، اوہناں دی دو نیں۔ تے اوئے نہیں ہو سکدا۔ شبو ماچھی اپنے پیراں چ ای رہے گا یار۔ او نہیں لالا۔ او جتی سمجھ کے اوہنوں کرنا اے۔ او نہ۔ او نہیں یار، توں جا، جا یار، اوہناں نوں کہہ جا کے بھئی اوہ من گئے نیں، میں ایہنوں چھوٹے نوں منا لینا، جا۔ چلو ٹھیک اے، میں جاندا۔ ہاں چھوٹا، تے وڈے ویر دی گل نہیں منے گا؟ او نہیں لالا، ایہہ گل منن والی نہیں اے۔ او شہزادہ اے ساڈا، توں ایہہ میری گل نکی جیہی اک من لے، ویاہ کر لے۔ اوئے گرماٹیا! او کی اے شبو ماچھی؟ اوئے اج میں تینوں انج چھلاں گا، اوئے جیویں کیلے توں چھلکا چھلی دا اے، تھلے اتر۔ او مر گئے چھلن والے۔ اوئے تینوں میں کہنا تھلے اتر اوئے۔ او تھلے اتر کے۔ اوئے بدمعاشا۔ اوئے میریاں بھیناں دیاں عزتاں خراب کرن والیا۔ اوئے اج میں تینوں چھڈاں گا نہیں اوئے۔ اوئے گرماٹیا، اوئے کسے دی دھی بھین دی عزت لٹ کے تے چلاونے ٹریکٹر، ایہہ چنگی گل نہیں اوئے۔ او ماچھیا، ٹک کے رہ، ٹک کے۔ اوئے اج میں تیرا چودھری پنا ختم کر دینا ای اوئے۔ او رہ گیا توں۔ اوئے۔ آ گرماٹیا! اوئے، تینوں چھوڑاں گا نہیں اوئے۔ اے مر گیا۔ اج کوئی نہیں بچائے گا تینوں۔ اوئے، اج نہیں توں بچے گا میرے کولوں۔ گرماٹیا۔ مار گیا۔ اوئے، اوئے لالا۔ او چھڈ دے۔ اوئے، تینوں نہیں چھوڑاں گا۔ او چھڈ دے شبو، شبو چھڈ دے۔ اوئے، ہٹ جا۔ چھڈ دے۔ او نہیں چھوڑاں گا ایہنوں میں اج۔ شبو بس۔ او چودھری۔ او بس شبو۔ اوئے قاتل اے میری بھین دا۔ او شبو چھڈ اس گل نوں۔ او چھڈو، او چھڈو، او چھڈو، لڑ لڑ کے مر گئے۔ اوئے نہیں چھڈنا۔ اوئے چھڈ دیو۔ اوئے، او بندہ مر گیا۔ ایہنوں میں جان نوں چھڈ دیو۔ مار دیاں گا۔ جی ہاں جی، ٹھیک اے۔ صائمہ۔ ہاں جی۔ گل سنو میری۔ کی ہویا؟ بڑا کچھ ہو گیا، تہانوں پتہ نہیں اے؟ نہیں، مینوں کسے گل دا نہیں پتہ نا۔ تیرے بھرا چودھری گرماٹے نے۔ اچھا۔ ٹھیک اے؟ کی کیتا؟ تیرے بڑے بھرا بھولے نے۔ مل کے میری بھین دی عزت لٹ لئی اے۔ ایہہ تاں بہت برا کیتا، چنگا کم نہیں کیتا۔ میرے بھاویں بھرا ہی نیں، ایہہ تاں اوہناں بہت غلط کم کیتا۔ اج میں اوہدا بدلہ لین لئی، چودھری گرماٹے دا سر لاہن لئی میں اپنا ڈانگ لے کے گیا، ٹریکٹر تے ہل واہ رہیا سی تے تیرے وڈے بھرا نے آ کے تے ڈیرے والے دوسرے بندے نے اوہنوں بچا لیا، نہیں تاں اج میں اوہنوں جانوں مار دینا سی۔ ہے تے میرے بھراواں نے غلط کم کیتا اے، ٹھیک اے نا؟ عزت ہر اک دی سانجھی ہوندی اے۔ تے لہٰذا میں تیرے نال بڑا پیار کرنا، بڑی محبت کرنا۔ میں نہیں چاہندا کہ میری وجہ توں تیری میری دوستی تعلق ختم ہو جاوے۔ تے اپنے بھرا نوں سمجھا کہ میری بھین نال نکاح کرے ہن۔ اج تک میرے بھراواں نے میرے نال کوئی گل ہی نہیں کیتی۔ ماں پیو ہوئے تے ماں دھی نال گل کر لیندی ماڑی چنگی، لیکن بھراواں نے تے میرے نال کوئی گل ہی نہیں کیتی، نہ مینوں دسیا، نہ مینوں کسے گل دی خبر نہ پتہ۔ اوئے، اوہ کس طرح دسن اپنے کرتوت؟ لوکاں دیاں دھیاں بھیناں دی عزتاں خراب کردے نیں، اوہ کس طرح اپنے کرتوت تینوں دسن؟ ایہہ تسی فیر چنگا کیتا ماریا تے، بالکل چنگا کیتا، تسی غلط کم نہیں کیتا، اچھا کیتا۔ مینوں تیرے پیار دی قسم اے، مینوں توں نہ نظر آندی نا، میری اکھاں اگے توں آ گئی سی، نہیں تاں میں اوہدا گلا دبا دینا سی۔ فیر میں سوچیا میں مر جاواں گا، جیل ٹر جاواں گا، میں تیرے نال شادی نہیں کر سکاں۔ میں تیرے نال شادی کرنا چاہنا۔ میں اس طرح تیرے بھائیاں دی طرح گند نہیں کھانا چاہندا۔ تسی عزت دار ہو، ٹھیک اے نا؟ تسی اج تک میری عزت تے کوئی آنچ نہیں آن دتی، لیکن ایہناں نے بہت غلط کیتا تہاڈے نال، تہاڈیاں بھیناں نال وی غلط ہویا، ٹھیک۔ کی مکا اے رولا اوہدا؟ یار، وزیرے نے زیادتی بڑی کیتی اوہدے نال۔ تے ماڑا کم کیتا اوہنے۔ اوہ ایہہ وی چودھری بڑا اوکھا جھگڑا نبیڑیا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ سناؤ چودھری صاحب، کی حال؟ یار بوٹیا، کی حال ای؟ کرم اے مالک دے، کرم اے، کرم۔ السلام علیکم چودھری صاحب۔ کی حال اے چودھری نور محمد؟ اللہ دا شکر اے جی، بیٹھو۔ بہنا نہیں چودھری صاحب، میں اک نا چھوٹی جیہی ریکویسٹ تہاڈے کول لے کے آیا۔ جی بابا جی۔ ایہہ میرا اک پتر اے۔ ہاں جی۔ تے دو میریاں دھیاں نیں۔ ہاں جی۔ ایہہ میرا پتر اک چھوٹی جیہی غلطی کر بیٹھا اے۔ ایتھے اوہ چودھری کرماٹا تے چودھری بھولا جیہڑا اے نا، ہاں جی۔ اچھا جی۔ اوہناں دی بھین کسے دے نال مطلب نا، ایہہ کوئی پیار محبت چھیڑ بیٹھا اے۔ ہاں جی، ہاں جی۔ غلطی تے میرے پتر دی اے، ایہہ تے میں مننا۔ اچھا جی۔ میں پتر نوں ماریا وی اے۔ ہاں۔ پتر نال بڑا کجھ کیتا اے میں۔ اچھا۔ لیکن اوہناں نوں پتہ چلیا اس گل دا تے میریاں کڑیاں گئیاں نیں پٹھے لین۔ اچھا۔ اوتھے میری کڑی دی نا اوہناں نے عزت لٹی۔ چلو بابا بوٹیا، میرے پتر نوں پتہ چلیا۔ اوہناں نوں سدنے آں، اوہناں نال گل بات کرنے آں، کی رولا تہاڈا؟ اوہ میرے پتر نوں پتہ چلیا تے ایہہ وی جا تے اوہناں دے گل پیا، ماریا موریا وی اے۔ اچھا جی۔ تے ایہہ مہربانی کرو، ساڈے تے قتلاں تیکر کم نہ جان۔ اچھا جی۔ ایہہ ساڈا ایتھے ہی مکا۔ او کاکا، او جا ایہناں نوں واج مار کے لیا گرماٹے نوں۔ آ لو جی، گرماٹے نوں لے کے چلنا۔ جلدی لے آ گرماٹے نوں۔ ایہہ تیرے پینہے نیں جیہڑے مینوں آ پچھلے پارے پینہنے پیندے پئے۔ بابا جو لال گل تو میرے ایتھے بہنا۔ جے مینوں بھیناں دا منہ نہ ہوندا نا، تے میں اس گرماٹے دا سر لاہ دینا سی۔ میں بھیناں دی وجہ توں چپ کر گیا واں۔ بس، بس، بس۔ او گرماٹیا۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام جی۔ ایہہ او درندہ ظالم نیں۔ صاحب، کی حال چال نیں؟ اللہ دا شکر اے جی، بیٹھو۔ بیٹھو۔ ہن چپ رکھ، چودھری صاحب کول آ گیا نا۔ او گرماٹیا، تیرا کی رولا بھئی؟ توں کی کم غلط کیتا بھئی گرماٹیا؟ رولا نہیں میرا بھائی۔ او توں میری عزت کیوں لٹی آ؟ دس میرے کول، چودھری صاحب، میرے کول۔ ہاں، دسو بھائی۔ اوہ تہانوں بوٹا صاحب وی پہلے سنا چکے ہونے نیں۔ ہاں، بوٹے نے دسی گل اے جی۔ تے پہلے ایہناں دے طرفوں ہوئی جی۔ ہاں جی۔ اچھا۔ ساڈی عزت اچھلی گئی اے تے اس توں بعد جا کے میرے چھوٹے بھرا نے چودھری صاحب، میں صرف محبت کیتی اے، میں غلط کم نہیں کیتا۔ جمیا ساڈی عزت نال۔ ہوئی اے۔ اچھا جی۔ ایہناں نے پہل کیتی اے، ساڈے کناں تیکر گل پہنچی اے بھئی تہاڈی عزت دی خرابت ہو رہی اے۔ ہاں جی۔ تے اوہ میں مننا میرے چھوٹے ویر نے غلطی کر لئی اے، میرے پچھن توں بغیر ہی۔ اچھا۔ جے اگر مینوں پتہ ہوندا تے میں ایہہ گل ہون وی نہ دیندا۔ ہاں۔ تے اوہ میں معذرت کرنا۔ اچھا۔ جو بابا بوٹا کہندا اے، اچھا، میں بابے بوٹے دی گل۔ بابا بوٹیا، ہن توں کی آہنا ایں؟ میں ایہہ آکھنا چودھری صاحب، ایہناں نوں سزا دینی اے، توں رشتے داری کرنی اے؟ میں ایہناں نال رشتے داری کرنا، میں ایہناں دے برابر نہیں کہ کل نوں میرا اک پتر اے، میں پتر مرا کے بیٹھا واں۔ ہاں۔ مینوں پتر مراؤن دا شوق نہیں۔ ہاں وی گرماٹیا، تیرا کی خیال اے؟ میں آکھنا ایہہ میرے نال رشتے داری کر لین، کڑی آپدی جیہڑی اوہ مینوں دے چھڈن۔ ہاں۔ میرے منڈے واسطے۔ اچھا۔ تے اوہ میریاں دوویں کڑیاں ہی ایہہ لے جان۔ ہاں۔ ساڈی آپس وچ رشتے داری ہو جائے گی تے ساڈا کم قتلاں تیکر نہیں پہنچے گا، نہیں تے ایہہ منڈا وی حرام دا اے تے ایہہ وی حرام دے نیں۔ بالکل انج ای گل اے۔ جوڑ میل تاں بندا نہیں۔ ہاں۔ تینوں وی پتہ اے، تسی وی چوہدری او۔ چلو کوئی گل نہیں۔ اسی نہیں کرنا کرنا۔ او چلو۔ او نہیں، نہیں، چوہدری جماعت دا کم نہیں ہوندا۔ بس پیار محبت نال کم کرنا۔ او ویکھ لیا ای۔ کم کرنا اے۔ ویکھ لیا ای، ایہو سننا ای۔ صبر کر جا۔ او صبر کر، چپ کر جا، چپ کر جا۔ بابا بوٹیا، او بابا بوٹیا، غلطی تیرے پتر دی وی آ۔ ہاں جی۔ تے غلطی اوہناں دے منڈے دی وی آ۔ ہاں جی۔ ٹھیک آ، تیرا پتر پہلے اوہدی عزت لئی ہویا تے اوہ تیری عزت لئی ہوئے۔ ہاں جی۔ ٹھیک آ، توں بندہ ماڑا، اوہ چوہدری بندے نیں۔ چوہدری بندے نیں۔ ٹھیک آ، توں اک پتر تیرا مروا لے گا۔ ہاں۔ تے بہتر ایہہ وی بھائی دوستاں نال رشتے داری کر لو بھائی تہاڈا۔ نہیں، نہیں، میں تے ساڈا تے فیصلہ ایہہ وی تہانوں۔ بڑی مہربانی، مینوں تے منظور۔ ہاں وی گربھاتیا منظور۔ سانوں وی منظور اے۔ اسی اک تے اک دو لاں گے۔ چلو ٹھیک ہو گیا جی۔ ٹھیک ہو گیا۔ چلو بھئی بابا جی، بچی دی تیاری کرو، تسی وی تیاری کرو بھئی، جاؤ۔ جاؤ۔ ٹھیک ہو گیا۔ ہاں، تیار کرو۔ چلو، میں اپنی تیار کرا دینا، تسی وی۔ ہاں، آپ اپنی تیار کرو۔ چلو وی بابا بوٹے۔ ایہہ میں اپنی بھیناں دی خاطر سر جھکایا گرماٹیا، نہیں تے ایہہ جو ابے نے فیصلہ کیتا اے نا، مینوں ایہہ قبول نہیں آ، منظور نہیں اے مینوں۔ اوئے، اسی کسے کمی کمین دے نہیں منہ لگدے ہوندے۔ میں وی بھین دی خاطر مجبور ہو گیا۔ اوئے تے بھرا نے کیتا مجبور مینوں۔ اوئے باز آ جا، باز آ جا، تے جا، چلا جا، جا۔ او ویکھ لاں گے۔ بس، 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 بس یار، نہیں۔ ٹھیک اے وڈیو، جو تسی کر دتا اے۔ جے ساڈا فیصلہ تینوں منظور نہیں اے، تے دس دیو۔ نہیں، نہیں، منظور اے، منظور اے۔ تیاری کرا۔ چلو، نکاح دی تیاری کراؤ، ادھر رشتے داری، چلو۔ چوہدری صاحب، ایہہ میرا پتر لے آیا کڑیاں نوں وی۔ ٹھیک اے جی۔ پتر وی آ گیا تے اوہ وی آئے کھڑے نیں۔ ٹھیک اے جی۔ تے ایہہ مہربانی تیری، تے اٹھ کے تے میرا ویر، ایہنوں نا ودعا کر دے، ایہہ ہر کوئی آپو اپنے گھر جا۔ چوہدری صاحب، اک گل دا خیال رکھنا، بھیناں میں دونوں تہاڈے حوالے کر رہیا تے اللہ دے حوالے۔ بے فکر ہو جا توں۔ میریاں بھیناں نال ایہہ چوہدری زیادتیاں نہ کرے۔ میں نا، زیادتیاں کرن گے، ذمہ دار آں۔ بس ٹھیک اے۔ اسی انشاءاللہ تعالیٰ ایہناں نال خود نبڑاں گے۔ جا میری بھینے، جاؤ میری بھینے، چوہدری صاحب۔ چلو بھائی۔ ایہہ میری بھیناں تہاڈے حوالے نیں۔ او توں ادھر نوں آ۔ چل بھائی، لے کے جاؤ۔ چل بھائی، توں ادھر نوں آ جا بھائی۔ چلو جی، پھڑو جی۔ لو جی، ٹھیک ہو گیا جی۔ چلو۔ ایہہ تیرا میرا حساب اجے رہندا ای، اوہ لڑائی والا۔ نہیں، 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 حساب نہیں رہندا، ہن کم ختم ہو گیا بھائی، صلح صفائی ہو گئی۔ صلح ساڈی ہو گئی۔ ایہہ جپھیاں پاؤ۔ ہن جپھیاں پاؤ بھائی، صلح دیاں جپھیاں پا لو بھائی، صلح دیاں جپھیاں۔ صلح دیاں۔ چوہدری گرماٹیا۔ جپھیاں پاؤ۔ جدوں رشتے داریاں ہو جاون بھیناں بھراواں دیاں، اودوں سارے گلے شکوے ختم کرو۔ شکوے ختم کری دین۔ ہاں، کوئی گلے۔ اک واری مل کے تے نعرہ مارو پاکستان دا کہ پاکستان زندہ باد۔